अल्लाह सरद चिन्नी नहीं लकरा दिया बसरी व 24 घंटे अल्लाह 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 तो खुदाए कसम और ब्याह पर खुदाए कसम और ब्याह पर खुदाए कसम जो मौलाना अशरफ अली तानवी नन्ना त्या काल मख के द्री कसम फोड़ेली वल्ला बिल्ला सुम्मा तल्ला मुझे खुदाए लायजाल की कसम एक बार अल्लाह कहना दोनों जहान की नियामतों से बेहतर है। एक बार वो दिल्ली की उम्र है उसको मुफ्ती किफायतुल्लाह जमाना हुआ मुंज और दस नौ कड़े चले मुलियान वाले चे जनाजे मकवई सब पलित थे मुफ्ती किफायतुल्लाह से अपना इस्तिफ्ता उठवा ये जी मुंज और दस नौ कड़े और जनाजे संग वेलदा से यो गवाह पैदा कई चिप जिंदगी की पगलते चाहता अल्लाह नुम दफले न होते पगलते नौमिन जनाजा हो कई पगलते और चे दसड़ न गए चे अल्लाह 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 राबिया बसरी शोर अल्लाह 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 हुआ टोल अल्लाह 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 दनी में पादा हाल पे आ गए उस हाल से तो वही नता सो पैमान हुए इतना सो हाल पे जने शेख से पे पे जने ताहबन गुमन सातरी गिरा बुमन दे हाल से तो वही पर अब या बसरी हाल रहा गए नहीं मशपदा और वही चिया अल्लाह जमा जो उचाओ दो अल्लाह अल्लाह वेलो बांधे और ता यो रजे मुने विच जदाए मा तो हाल की अल्लाह तो वही जे जमा जो उचाओ दो अल्लाह अल्लाह वेलो और या अल्लाह ता यो रजे मुने विच जदाए मा ना आवाज वरता होशो राबिया बसरी खजा दा आवाज वरता होशो जो गुफ्त आ अल्लाह है तो लब्बै के मास गुफ्त आ अल्लाह है तो लब्बै के मास विनियाजो शोर दर्दत पै के मास और अब ये दास्ता अल्लाह वेल चिदी दा जमा लब्बाई करे वाया हाजिर दरता वलारें चवारे राबिया बसरी खजा दा और चे दजुरा कोरे दा अल्लाह कोरो और पजबाए अल्लाह हो ना आसमान ना वरता वाजश मजनून पलैला मयन दे ये उष्पनास दे कोटा की नो यक शबे मजनून बखिल वद गाए राज गुफ्त ए परवरदिगारे बेनियाज अस्चिरा नामन तु मजनून कर दई इश्क लैला बादिल हम चूं कर दई निमश पदा ये मुला रहना तपोसु को ये चिदा मजनून दा किसम वाला नहीं निश्चिया जी कनी أنا؟ ما تقول كذا ما تكلم مع اللغة العربية أنا لا أدري لسان الأفغان تكلم أنا باكر عربي كي خبروك بختو زنا بيجي ما تقول أنا ذا عربي نبيجي ما أنت لا تدري على العربي ما تقول كذا أنا بيجي ما أنت جاهل لما تكلم معي فذهب ما ترى جملة شيلو كي كنا मुला चूड़ की जे पदी स्तन पके हुआ कोई सुन जब अरबी की शुरू से मा जे अरबी की शुरू से मैं अखले चिंग पाती शेर मैं जिन खबर है इसे मौला नेहरू न नजर का ल मख के तेर दे दौलत दफ्तर मसनवी निकले द रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तमाम मौजजात पे मसनवी की रागस्ती तमाम मौजजात यो मौजजात बार न दा अगर मौला नेहरू खबर है रिश्ते हैं उस होटल दा कुड़िया का बार पातिश लाला का मुनियान गोरवश्तो मौलाना हो मौलाना इद्रीस कांदे लवी हो मौलाना अहमद अली लाहौरी हो
مولانا درخواستی ہو دورغشتو مولانا صاحب ہو دغلجو میاں صاحب ہو نافع گل میاں صاحب ہو اسیر مالٹا جسے بے اولی لم ما تب بجلی گرا ابن جی عبد الرحمن بابا یو قصیدہ ہو آیا دا اسیر مالٹا با ما تبے کم چی دا شیخ الہند سر پا مالٹا کی انگریزانو سلور کالا قید کرے مولانا عزیر گل با ما تبے بجلی گرا یو قصیدہ ہو آیا دا گلاس را کا زیت ورغلے ہو ما نو کٹورے ہو او بن اسکلے دا کٹوری دا سن دا سی ما تبے نو مالو بس که من از او ویل چه او دیگه چه کور نبل کتوره را رو نو میاسه برتوی چه اون دیکی بیس کی ورک دامون پا دیکی نیس کو چه اون دیکی بیس کی یه را پا خدای قسم چه داغا آغا غصا زما پا دیره نقشتا جواب تلخ میزه بدل بی لاله شکر خارا خستا خلی سرا تریخ جواب دیر خان کئی این دیکی بیس کی من سرالت دکان که من دا خور و کندول ساته لیده نو دا سنباور چرا شی کنه دا غر غر و بس کمه نو پا اغد اغا ردیار اغلی و نو اغا دیر غر پاتی شده دی نو چه اغا بای وقتی اداس دی اداس اونت دی خواه جبن اون دا اداس اکڑا پا نازل بانده اوز کلی دا قص تا میا دا خور و کندول ساته لی دی دا غر غندی را شی و دا خور و کندول کیو بول ورد د کست زما په در کې د دنیا دار سړی یې په در کې دنیا دار بسی دولت بسی قدر د طالب کوا قدر د عالم کوا قدر د چا غریب ملنګ کوا هغه خبره رانه پاتې شوه نو دا حکومتا د یو غریب زړه دردول چې سل ځله کعبه ورانه کی اللہ پہ دمر نہ خپکی گی لکہ دے یو غریب زڑ درد چی او درد یو اللہ پہ خپکی گی دا دے چاہو گنڈو والا دا خدای خاطر روکے چی منی سے پا دے بال بچ لروٹائی پیدا گی دا خلق بچکی کمیٹائی والا را سمشی ریڑے نپری دی دل تے اور آگلے یو ہنہن استازو دا کمیٹائی ہنہن استاز سشو وہن ہنہن ہاں ہن ہن استاد راغلے انہوں دا ریڑے بے ٹولی نیوے ہو کمیٹائی تبے پلا رہے کیا چولی حلے کہ دا سکے ویجی فٹ پاتو نے ٹول بنکڑی ہو زنانہ نشی تیرے دے نمال تغبر گرون شے تو ٹپو کیے نیچے نظر دے نلگی پخپو لا سنو شل شے چے کونا دل بل پاکے ہو غل نشے پاکو لے تغبر گرون شے نو ریڑو والا چے پو بازار کے الوگانو شلطالانو ٹماٹر دا خرس نہ کی بیگالا بس سکی دا بغلے کئی دمرا کلرکانو باسی پا خزانہ بوج دے دمرا چپڑاسیانو باسی پا خزانہ بوج دے دیکھو گر پا پردبا کے کروڑوں روپے چے با ڈسکو ڈانس باندے او لگے دیا پا خزانہ بوج نہ دا بوج نہ دا زر روپو چپراسی یا دا دو زر روپو کلرک چی دے آپ خزانہ بوج دے کروڑوں روپے پو فضولیات اور دم تو بونو باندے او کنجر قیون سٹیڈیم کے تاسو سک آل کرے جس نے بہاران ست سال تقریبات کونسلران علیہ صاحب لکونا روپے ورکڑی دی پو سرکونا دروازے جو ہے کہ ست سال تقریبات او سب مبلیلین احلاس کے ورکلی دی منگ سر یو دے کونسلر سے کونسلر دے مداغدہ مخت لائن مخت کتنی دے گا رشتے رشتے واتے دے آغا کدی اور ازو کے در توخم پا دے گرمائے کے تو بوٹانو کی جرابی ہے چون نمخی برست مخ کی دیو دنبالے رست دیو او مبلے لے پلاس کی دا پا خزانہ بوجھ نہ دے او ریرہ سر باٹی گن چے خرسائی جنانہ نشی تیرے دے زنانہ دے اللہ پاک بچر گو پا مرض مرداری کی چی یوا پاتے نشی ستاسو زمون ٹولو خزیر خدای مڑی کی و آمین تو ہے سمو ہے خزا دشتا
میزبانی مر کیوں ہے جی وہ پاتی نشی نو دا خزو کار سدے چی بازاروں نو تراوتی دی دا دوی دا لاسا بسوک مزدوریم نشی کولے مزدوری با نشی کولے نو چی منی کولے نشی تی تخلاص شای خبائی کنا مرائے کار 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 خدای دی ہوئی نو زما دیدانو واو رای پا کلاو غبنو زرنا دا اللہ دا محمد رسول اللہ دا منی کور کئی زرنا زرا تو خدا مین کا اد مجنون خبر پاتی شو ٹائم پورا ہو گیا بچو نو مجنون وئی چے یا اللہ زما دا نام دے مجنون ولی اخی دا او دا لیلا مینہ دے زما پزڑ کیا کیولی ولی دا نو پاس نور تا آواز ہو چھے کر سوے ویک شب مجنون بخل ود گائے راز گفت اے پروردگارے بے نیاز اس چرا نامم تو مجنون کر دئی عشق لیلا بادل ہم چون کر دئی آواز ورتاو شو کار لیلا نیس ای کار منست اسمان نورتا سو شو آواز ورتاو شو چه کار لیلا نیس ای کار منست حسن لیلا عکس انوار منست او مجنونا دا تمی چلے ونے کرے داد لیلا کار ندے او پا لیلا می مین کرے داد لیلا کار ندے دا لیلا پا مخ کے زما دا نور تجلی دا تو پا ما میں نی پا لیلا مین نے واہ واہ مجنون سوئی بیا گفت مجنون گر ہمارو اے زمین ہر زمان بن من کو نندے یا فرین مجنون وے کدا ٹولا دنیا پما فرین آفرین وئی لیکن من نگویم آفرین ہے چکس مدح من دشنا میں لیلا باد بس ٹولا دنیا پما فرین وئی زمان دا جا پا فرین پروانشتا دینا پس دا لیلا کنزل بزما فرین چھے دلیلہ پا مخ کی زمان دا محبوب جلک دے نو دلیلہ کنزلیم ما تبیا زمان صفت تے عزیزانو دس عشق پیدا کئی چھے ما شوک کے رتبے کو ما شرم کوئی دیکھے ما شوک کے رتبے کو ما شرم کوئی دیکھے اللہ بھی مجنون کو لیلہ نظر آتا ہے دا ما شوکی رتبہ پا قیامت کیوں گورا چہ دا اللہ انوار و تجلیات مجنون گوری وہی بدام لیلہ دا نظم عزیزانو منصور زان نجور کئی چہ استغراق فی اللہ مراشی او بے دا اللہ نا بل صدر تنخ کاری او بے دا محمد الرسول اللہ نا بل تردن پذڑ کی نہیں دعوی درا سر کبھل مانن دا جمعہ تقریبا کڑے دے مرائے میں خوگی گی پا ایمان چپ کر دکھو ادھا بندہ نہیں گا مرائے میں خوگی گی سترے میں رحمان بابا لیوانے شمنن میں یالی دلیل دے لیوانے شمنن میں یالی دلیل دے مادد رس جہان سردار لی دلیل دے واللہ چھے قتلے ہو پہ جو انوار تزان خود لے رحمان دا بدر اوکھا نوی کن لیوانے شنن میار لی دلے ندے ماد درس جہان سردار لی دلے ندے ساکی نشتا چی او جام دا میورا کی بے ساکی میں جامتا یار لی دلے ندے زر خرسی گی یا زمین رحمان میں تو این مشکوک کا تھی ٹھیک زر
کافر. چپ کر. سوئی ماتا گوری ماتا پریگے دائی ساکی نشتا چی او جام دا میورا کی ساکی نشتا چی او جام دا میورا کی بے ساقی میں جام تیار لے دلے نرے. دیکھو گورے دا کروڑ روپو شیر دے یو زر خرسی گی دا نصب پختنا نشتا زر خرسی گی دا نصب پختنا نشتا پجرگا کی میں نیستگار لے دلے نرے چی پیسہ ورسر نوی خود غریب دے ما غریب سرے و خیار لیدلے ندے. دیکھو گرو مالدار سرے چو غن خوری نمونگا چوچ شادتی ہوئی شادتی کہو دا سکنے کب خان خلے ندے شاد بے گی اگلے نبغل را بے گی خان خلے ندے شاد بے گی او غریب سرے چو خبر ہو کی کینا مڈا دے حیثیت تا دے ہو گورا گوئے دے بے خوبا سوا سبلا دے دلے راوالی ماتا مالا راوالی دا بودا دے خورا شا دے خوا دے خورا شا دے خورا شا دے دے شین شا غریب سڑے دیو کروڑ روپو خبر ہو کی نورتوی چکی نہ مڑے دی حیثیت تا دیو گورا تا دی چاپ مخ کی تا خبری کے مون سر یو خان تلے جرگا کی 302 کیس کے دیکھو گوری دیکھو بپری دی یاری شاری مکوی کنا خان را سر تلے انو اسڑی لے چوارنو چی چاہ ترم جرگا کولو ناغتا ہوئی چو منگ راغلی ہوئی او منگ تال راغلی ہوئی او تا سر خبری کول غوان ہوئی اگر تل خان دا خستا پا خبرو نو پوئی گا ویل منگ با خبری کوئی نما وقتا ہے چپ کیا نا یار تا خبرو نو پوئی گا یہ یہ کے ویل تا پوئی گا سر مانو زا پویگم تخلی شا بس ماور سر خبری شنو دا دا دولتمند خبری یہ نرحمن بابا وی چه زر خرسی گی دا نصب پخت ننشتان پا جرگا کی می نسگار لی دلین دی چه پیسا ور سر نوی خود غریب دے ما غریب سرے و خیار لی دلین دی زر رحمان دا محمد دا درخات رو بیما زرحمان دا محمد دا درخات رو بیما ما یو بلدہ سے دربار لی دلین رے جا وئی وئی کا پا قدر پا قیمت بر لی اسمانے واؤ ریو تاسو کی چیزان تا باشے وئی کن اہیتا وئی داسی بندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچ پلا رکھ لنو داسی بکی صحابہوی جی داسی مخامخ گو رہی نا ویلے اللہ تا گو رہی منو داغی پا مخ کی نائے وقت سر ٹیٹی اروان ٹیٹ سر مروان کپ قدر پا قیمت بر لے اسمانے خود بیندی مکرہ دا خام رو بندیوانی بیچارہ عاجز ور بشی تور تملا بیچارہ عاجز ور بشی تور تملا کرستم غندی دا دہر پالوانی کم زمان با مزغی مات ریز مریز پریوزی سو بسور پا اس دا عمر تیز روانی
دا اجل پن کارو بدی تاراج کا کد درستی دنیا راج کبھی سلطان یہ اورنگزیب دارا شکور شاہ جہان لال اورنگزیب دارا شکور شاہ جہان لال باقی تبسو مقیم پدا جہان یہ خدا جیسے کوئلے شکر نہ میں جا رہی تھی میں جا رہی تھی ویل بے کنا میں جا رہی تھی ایو جی پہ گروس کرا ہے باری مینڈیٹ باری مینڈیٹ ماں مینڈک تھا کہہ رہے اس مینڈک خود آگتا ہوئی تھا نا چنڈک تھا نزل ترا تو سرکاری اطلاع ہو سکتی تھا مینڈک موا ہے مینڈیٹ تھے ماں نزا انگریزی نہ پوئے گن کا وہ باری مینڈیٹ چوائے باری اکثریت وائی ہر ٹکے انگریزی کی والی ور منڈئی ماں مینڈیٹ نہ مینڈک دکھا جوڑ کو جدہ تو مینڈیٹ پوئے گا نا باری مینڈیٹ انجام ادھر تخدہ و خود کا نا نزد اقبل صدر سے اتم بین چی مغرور مشاو شاہان شاہان دیگر است مغرور مشاو شاہان شاہان دیگر است سوئی اورنگزیب دارا شکور شاہ جہان لال باقی تبسو مقیم پدا جہان یہ مرسلان پیغمبران مرگی خاموش کر مرسلان پیغمبران مرگی خاموش کر چیئے خلے میں پسنا درد گویانے داد خامہ اندیخنا دا کم دلیلہ چی ازغی کرے پتا مادر حان یہ قافلے چد یمین شمال بیلے گی اے حافظت بمند کم کاروان قیامت کے بدو ڈلے جوڑی شی خی طرف تا جنتیانو ڈالا اور گس طرف تا جہنمیانو ڈالا نو پتہ نہ لگی چی منگ بپا کما ڈالا کی دا جہنمیانو ڈالا کی بروانی او کدے جنتیانو ڈالا نو زمان عزیزانو اللہ پاک دے تاسو ټول ډېر خلری په اخلاص به اوس دعا کوئ.